اور میدان حشر قیامت دا دن 50,000 سال دا ایک دن سورج قریب تو بدل الارض غیر الارض، اے زمین بدل دیتی ویسی سخت، کوئی میدان کوئی درخت نہیں، کوئی سایہ نہیں، اتو سورج نیلے تھلو زمین بدلی ہوئی، گرمی شدت، میدان حشر ہر طرف آواز آ رہی العطش العطش العطش، ہائے پیاس ہائے پیاس ہائے پیاس۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس نو اس حوض دے پانی دا ایک گھٹ بھی لب پیا بت جنت وچ پہنچن تک اس نو میدان حشر وچ کسے وقت پیاس نہ لگ سی، لا یظمأ ابدا، کدے وقت اس نو پیاس نہ لگ سی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اس حوض تے تشریف فرما ہو سن، اپنی امت نو جام بھر بھر کے پلے سن۔ اللہ ماں تے تساں سارے نصیب فرمائے، بلکہ ہر مسلمان نو اللہ نصیب فرمائے، کسے نو اللہ اس تو محروم نہ فرمائے۔ تفسیرہ میں لکھا ہویا اس حوض کوثر تے میرے آقا تشریف فرما ہو سن، نار میرے آقا دے اس حوض کوثر تے ابو بکر بیٹھا ہو سی، عمر بیٹھا ہو سی، عثمان بیٹھا ہو سی، علی بیٹھا ہو سی، رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ چار اس دے کونے تے چار کونیاں تے میرے نبی دے 4 یار بیٹھے ہو سن۔ ہن اس حوض کوثر تو محروم کیڑا ہو سی؟ ایک گل تو پہلے سنا دے منا، میرے مربی مرشد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان آخو رحمت اللہ تعالی علیہ رحمتاً واسعتاً کاملتاً غافرتاً سابغہ ارشاد فرمیندے ہوندے، اب اکثر اپنی تقریراں وچ فرمیندے ہوئے حوض کوثر دی تمنا رکھن والے ہو جنہ جنہ دے دل چوے کہ سن بھی حوض کوثر دا پانی ملے۔ آپ ارشاد فرمیندے ہوندے اللہ نے ایک او کوثر بنایا، او جنت دا کوثر، او میدان حشر دا کوثر، او حوض کوثر۔ اللہ نے ایک دنیا میں حوض کوثر دتا، اے میں نہ مفسرین کیتا کوثر دا معنی قرآن بھی ہے، حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ فرماندے لے با او کوثر اتھے تے اے کوثر اتھے، جیڑا بندہ تمنا رکھیندا مینوں اس کوثر دا پانی نصیب ہوئے، فرمایا اس دنیا میں اس نو چاہیدا کہ اس کوثر دا پانی پیوے، اس قرآن دے کوثر دا پانی اے پیسی تا او نصیب ہو سی، جے قرآن دے کوثر دا پانی نہ پیتا تبت اس کوثر دا پانی بھی نصیب کوئی نہ ہو سی۔ کہ مطلب ہے قرآن دے کوثر دے پانی دے پیمن دا؟ اور میرے بھائی اپنا عقیدہ قرآن والا بنا، اپنا عقیدہ قرآن والا بنا۔ یہ اے بیلیاں تیلیاں نال کام نہیں چلدا، اللیاں تللیاں نال کام نہیں چلدا، ویلا کوئی گل نہیں نال کام نہیں چلدا، نہیں چلدا۔ علماء لکھیا ہی پہلا بندہ جیڑا اس حوض کوثر دے پانی تو محروم ہو سی او مشرک ہو سی، مشرک حوض کوثر دا پانی پیمنا اس کو نصیب نہ ہو سی۔ اللہ پاک فرمایا اے جہنمی جڑے ہو سن نا جنتیاں نو آکسن افیزو علینا من الماء، افیزو علینا من الماء، او یار جڑا جنتاں چ پانی تہن ملدا پیا اس وچوں کو گھٹ کو تھوک چا سٹو ساڈے دئی۔ او کی آکسن ان اللہ
حرمہما علی الکافرین، اللہ نے اس دی ہر چیز کافراں تے کے کر دیتی ہے، حرام کر دیتی ہے۔ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء، ہکا ایا معاف نہ کرے سی، باقی مرضی آئی اس کو معاف کر دے سی۔ مشرک محروم۔ دوسرا، بدعتی بندہ بھی حوض کوثر دے پانی تو محروم راسنے، چپ کر گئے اکا، ہن پتہ لگدا نہ کھن کیڑے کیڑے حوض کوثر دے شہدائیاں سی۔ تمنا تا ساریاں دی اے وے نا جی، ہاتھ کھڑے کراون دی لوڑ تا کوئی نہیں نا، ساریاں دی تمنا کہ سن اللہ حوض کوثر نصیب فرمائے۔ بت یاد رکھ کنوں نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے دن میں ایٹھا ہو سا حوض کوثر تے کچھ بندیاں نو گدی آندے ہو سن فرشتے، عارفہم و یعرفوننی، میں انہن پہچان دا پہ ہو سا، او میں جان دے پہ ہو سن، میں پہچان سا میںڈے امتین، او جان سن ساڑے نبیون، تے فرشتے کولو لگا کے تے ہدے گدی بیندے ہو سن، میں آکسا اسیحابی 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 او کدے گدی بیندے ہو، ایتا میرے نے، او اگو آکسن انکا لا تدری ما احدثو بعدکا، تو ہن نہیں پتا تو ہاڑے بنجن تو بعد انہا کتنیاں پیوندکاریاں کیتیاں دین اچ، انہا بدعات رائج کیتیاں، بدعتاں کیتیاں۔ بدعت آخدے نے ہر اس کم نو جڑا دین سمجھ کے ثواب سمجھ کے کیتا بنجے تے او عمل ثواب تے دین دے حساب نال نہ میرے نبی تو ثابت ہوئے، نہ میرے نبی دے یاران دے تعامل تو ثابت ہوئے۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد، اے لوگو او کم جڑا دین وچ نواں کڈھا بنجے ثواب دی نیت نال، ہاں جی دین دی نیت نال کڈھیا بنجے، فرمایا فہو رد، او کم مردود ہوندا نے، مردود ہوندا نے۔ مردود کم کرنا چاہینا کہ چھوڑنا چاہینا؟ مسیتی جی جا باہر بھی کرے سو مشکل دستا پیا کہ کرامت مجبوریاں ہوندیاں جی، برادری وت مجبور چا کریندی بندے، برادریاں راضی رکھے سو یا حوض کوثر دا پانی پی سو، سچی سچی گل کرائے، سچی سچی حوض کوثر پی سو یا برادری راضی رکھے سو۔ اور میرے بھائی فرمایا نہیں بدعتی اس نو دور کر دیتا ویسی تو ہم نہیں پتا، انکا لا تدری ما حدثو بعدکا، آپ صلی اللہ علیہ وسلم فرمائندن مت میں کے آکساں سحقن سحقن لمن غیر بعدی، دوری ہوئے اس واسطے جس میرے بنجن تو بعد میرے دین نو بدل دیتا، بدعات نو رواج دیتا، بدتاں کڈ کڈ کے دین بنائی آیا، انج بھی کر چھوڑو تا ثواب ہے، انج نہ کرو تاں بھی ثواب۔ بھائی ثواب عذاب عقاب اے سب کچھ متعین ہو چکا، میرے پیغمبر متعین کر کے گئے، میرے نبی دے یاراں دا تعامل موجود ہے حدیث دی کتب وچ۔ ہن جیڑا کم ثواب دا تو تے میں سمجھاں، اگر اتھے کوئی نہیں تو او کم ثواب دا نہیں، او کم بدعت تے بدعت دا مرتکب حوض کوثر تو معروم۔ اللہ کسے نو بھی معروم نہ کرے، سارے نو نصیب فرمائے۔ تے تیسرا بندہ حوض کوثر تو او محروم ہو سی جس دے دل وچ میرے نبی دے یاراں دا بغض ہو سی، او بھی قیامت والے دن حوض کوثر تو محروم ہو سی۔ کیڑا منہ گھن کے ویسی حوض کوثر تے جتھے ابو بکر بیٹھا ہو سی، جس دے دل وچ ابو بکر دا بغض، حضرت عمر دا بغض، حضرت عثمان دا بغض، حضرت علی دا بغض، حضرت حسنین دا بغض، ازواج مطہرات دا بغض،
جی اہل بیت اطہار دا بغض، اے امیر معاویہ دا بغض، کہ ان کے جڑا ویسی وہ حوض کوثر دے پانی تو محروم کر دیتا ویسی۔